کعبے دا طواف کر رہے میرے نبی فتح مکہ دا دہاڑا 10,000 صحابہ میرے نبی نے طواف کر رہے تھے کافران دے نوجوان جدا نام ہے فضالہ بن عمیر انہوں خیال آیا کہ آج رش بڑھے تو ہوئے نہ تے محمد نو معاذ اللہ قتل نہ کر دے ماں پتہ ہی نہیں چلنا کنے بارے خنجر لے کے طواف کردہ جدو میرے نبی دے قریب آیا نا تے انج حملہ کر لگا تے میری نبی دی نگاہ پہ گئی دے چہرے تے جدے چہرے تے پہ جے میرے نبی دی نگاہ گل سنا دے ماں جدے چہرے تے پہ جے میرے نبی دی نگاہ اکرمہ ابو جہل دا پتر ادھروں آ رہا تے مکے دی گلی تے ادھروں میرے نبی جا رہے تے اکھاں ٹکرائیاں نہ جدو چار ہویاں تے نگاہ مصطفیٰ پہ گئی اکرمہ دے چہرے تے اکرمہ نے گلی بدلی تے دوڑ دا جا رہا جیڑا راج ملے اکرمہ نے پکڑ کے آکھے اکرمہ ہولے چل کیوں پیا دوڑنا ہے جامع المعجزات دے چاہتا ہے کہ اکرمہ آکھے چھوڑ دیو ابا جاندی واری کہہ گیا سی پترا مرنوں مر جائیں پر تیرے تے کدھر محمد دی نظر نہ پہ جائے کہ آج میرے تے پہ گئی یہ محمد دی نظر اندر عشق مچلے عقل آکھے دوڑ جا عشق آکے میں آ گیا میں تے نہیں دوڑن دیندہ اندر آ گیا عشق اکرمہ نے جا کے اپنے خود دے قدم پھڑ لے لگا میرے ربا میں نو بچاؤ لے اج میرے تے محمد دی نظر پہ گئی ہے کملی والے دا نایا پتر زمین تے ڈکے دو ٹکڑے ہو گیا تے بوت وچ آواز آئی ہن کون بچاوے ہن تا محمد دی نظر پہ گئی ہے ٹریا دریا دے کنارے آیا تے مڑ کے کہنے لگا محمد میں تیرا کلمہ نہیں پڑھنا مر جاواں گا میں تیرا نہیں بننا انہیں دریا چھلانگ ماری دریا دیا لہراں چک کے باہر سٹیا انہیں دوسری باری چھلانگ ماری دریا دیا لہراں باہر سٹیا انہیں تیسری باری چھلانگ لگائی دریا دیا لہراں چک کے باہر سٹیا دریا وال ویکھ کے کہندا ہے مینوں ماردا کیوں نہیں لہراں چ آواز آئی ہن کون مارے ہن تے محمد دی نظر پہ گئی ہے تے جنہ تے محمد دی نظر پہ جائے او تے مردے ہی نہیں قبراں چ وچوں دے ہی رہندے او نہیں مردے جنہ تے نظر محمد دی پہ جائے او پھر کدوں مردے او کوئی مردے اے گولڑے دا تاجدار حضرت پیر مہر علی شاہ صاحب گولڑ بھی چشتی نظامی سیالوی رحمت اللہ علیہ پہینا نظر بادی ہمراہ میرے نبی دی جدو اثر دیا سنتا نہ پڑیاں تے حج کرن گئے تے سو گئے خواب چاہے کملی والے تے حضور فرما پتر میرا ہو کے تے میری سنتا چھڑ دیتیاں نہیں جدو نبی پاک نے خواب زیارت کی تے سرکار دی نگاہ پہینا تے پیر مہر علی شاہ اٹھ کے الہامی نعت لکھی اج سکھ متران دی ودھیری ہے کہ او دے وچ فرما دے نے اس صورت نو میں جان آکھاں پڑھ کے نہیں ویکھ کے کہہ رہے سن اس صورت نو میں جان آکھاں تے فرما دے نے یہ صورت شالا پیش نظر رب وقت نزات روز حشر جد قبر تے پل تھی ہو سی گزر سب کھوٹیاں تھی سن تد کھریاں تے کہندے نے سبحان اللہ ما اجمالا کا ہے وہ ویکھ کے کہندے سبحان اللہ تسی بھی آکھو سبحان اللہ جدو نگاہ پئی نا میرے نبی دی پیر مہر علی شاہ دے تے گولڑے دے ریلوے سٹیشن تے سویرے سیر کر دے جا رہے تے مارننگ واک کر دے جا رہے تے پیر صاحب تسبیح پڑھ دے جا رہے انگریز بندوق نکل لے کے نا شکار کر نکلیا او دی پہلی بار تسبیح تے نگاہ پئی تے انگریز پہلی بار تسبیح ویکھی تے تسبیح پڑھ کے کہندا بابا جی اے کی ہے آپ دی بندوق والے اشارہ کر کے فرمان لگے اے کی ہے او کہنے لگا میرا ہتھیار ہے تے بابا جی فرمان لگے اے میرا ہتھیار ہے بڑی حیرت نال تسبیح وال ویکھ کے کہنے لگا اے دے نال کی کر دیو آپ دی بندوق والے اشارہ کر کے فرماون لگے تسی اے دے نال کی کر دیو کہنے لگا بابا میں تینوں کر کے دکھا دینا سامنے درخت تے پرندہ چہچہا رہا انگریز نے اشارہ لے کے گولی چلا دیتی گولی پرندے دے سینے چ لگی پرندہ پھڑ پھڑا کے زمین تے ڈگ کے مر گیا انگریز کہنے لگا بابا جی میں دے نال اے کرنا وا آپ تسبیح پڑھدے مردہ پرندے دے کھول گئے پرندے نو تسبیح لگائی پرندہ اڑ کے جا کے درخت تے بیٹھ گیا فرمایا میں اے دے نال اے کرنا وا او جنہ تے نگاہ پہ جے محمدی او مردے نہیں او تے ٹھوکر مار کے مردہ زندہ کری جاندے او کوئی مردے نہیں جنہ تے نگاہ محمد دی پہ جائے فضالہ بن عمیر دے چہرے تے پہ گئی میرے نبی دی نگاہ تے کیڑا رنگ دیواں اکھ وچ پا کے تکیا سو میرے دل دے کر گیا 100 ٹکڑے میرے نبی دی نگاہ پئیو دے چہرے تے یقین کرو فضالہ بن عمیر دے دل دی دنیا ہی بدل گئی انج میرے نبی عبداللہ والا ہاتھ رکھا دے سینے تے جدے سینے تے آجے میرے نبی دا ہاتھ اے
شرکپور دا تاجدار حضرت میاں شیر ربانی میاں شیر محمد شرف پوری رحمت اللہ علیہ اثر دی نماز دا سلام پھیریا تے آپ دا مرید اپنا پتر لے کے آیا کہنے لگا حضور میرے پتر دا نام فتح محمد حافظ قرآن تے نماز نہیں پڑھ دا انہوں سمجھاؤ حضرت بابا جی پیر شیر ربانی میاں شیر محمد شرف پوری فرما لگے فتح محمد بیٹا نماز کیوں نہیں پڑھ دا کہنے لگا بابا جی میرا نا نماز تے دل نہیں لگدا میرا مفتی احمد یار خنیمی گجراتی رحمت اللہ علیہ توڑے گجرات دا تاجدار فرماد نے جدو میں دورہ حدیث کرن بریلی شریف گیا تھے حضرت محدث کچھوچوی رحمت اللہ علیہ آپ نے عرض کی تھی حضور میں نماز پڑھنا تے میں مزہ نہیں آدھا تے محدث کچھوچوی فرما لگے احمد یارو جو پڑھنا ہے نا عرض کی تھی پڑھنا پر مزہ نہیں آدھا تے محدث کچھوچوی فرماوا لگے تینوں تے ڈبل ثواب ہوندے حضورو کیویں فرمایا جنوں نماز وچ مزہ آوے تے مزے نہیں پڑھدا تینوں مزہ نہیں آوندا پھر بھی پڑھی جانا تو تے رب لئی پڑھنا ہے نا وڈے لوگاں دیاں گلاں وڈیاں ہوندیاں او فتح محمد کہنے لگا بابا جی میرا نا نماز وچ دل نہیں لگدا دل نہیں لگدا میاں شیر ربانی نے اپنی شہادت دی انگلیوں تے دل تے رکھی فرمان لگے جا دل لگیا کرے گا پھر انج دل لگیا انج دل لگیا اثر دی نیت کر کے کلوندا مغربی ہو جاندی ہے عشاء دی نیت کر کے کلوندا فجر ہو جاندی ہے او دے سینے تے ولی نے انگلی رکھی ہے او دا کی حال ہویا گا جدے سینے تے ہاتھی محمد نے رکھ دیتا ہے فضالہ دے دل دی دنیا بدل گئی قدم پڑھ کے کہنے لگا سونیا کلمہ پڑھاؤ میرے نبی نے کلمہ پڑھایا فضالہ کلمہ پڑھ کے کعبے جو نکلے آؤ علماء فرماتے نے کعبے دے سامنے گلی ہے اس گلی چکی عورت دا مکان ہے فضالہ اس عورت دا دیوانہ ہے سارا دن انہوں ویکھن پہنچتے ہیں گلی دے چکر لگاندہ ہے اج کلمہ پڑھ کے نکلے سامنے دی عورت آ رہی فضالہ نکامہ جھکا کے گزر گیا عورت کہنے لگی بے فضالہ اگے ویکھن ترس دارے آئے اج ویکھدا ہی نہیں نکامہ جھکا کے فرماؤن لگے نی بی بی جا جا کینوں کی ویکھا میں محمد ویکھایا تینوں کی ویکھا میں محمد ویکھایا پتہ چلیا جڑے انہوں ویکھ دے مڑ کسی نو ویکھ دے ہی نہیں یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری سنی ماں دا پتر بولے تیری ہاتھ چاہ کے نعرہ مارو تیری یہ آنکھوں تے گل ہور سنا دے میں تاکہ تسی میں نہ پھر رل کے پڑھو کہ تیری تیری اللہ کرے آج راتی سومو حضور آمن خواب سویرے جدر جاؤ تے کہندے جاؤ تیری کیا سونے تیری کیا بات ہے جی میں تیری اصل چاہجہ ساتھ نہیں دے رہا ورنہ میں تیری کیا بات ہے یوسف بھی سونے او بولو موتیاں نہیں سرکار تھوڑا ہو رہا ہولا بولو بار بعد نہیں جانی چاہیے تے ہاتھ بالکل نہیں چکنا مات کدھر کو شہیدی نہ ہو جائے منو پتہ رضوی صاحب دی بھی عمر گزر گئی سانو پتہ ہے کئی بیلی گھروں صلاح کر کے ہوندے نے میں نہیں آج بولنا تے جیڑا بغیر صلاح دے آیا او بولے سبحان اللہ سونے تے یوسف بھی بڑے سن نا انہیں سونے کے امام غزالی رحمت اللہ اللہ تفسیر سورہ یوسف چو فرما دے کہ اندھیری گلی چو گزر دے تے پیچھے چانن کری جا دے ایک دن مائی وڈیری موڑے تے ہاتھ رکھ کے کہنے لگی بے یوسف تو ایڈا سونا ہے تو آپ بنیا کہ تینوں کسے نے بنایا ہے تے فرما دے اماں تو یوسف ویکھیا کدے بناؤن والا ویکھیں لکھاں یوسف ہی کھول جاؤں ہیں ایڈا سونا یوسف زلیخہ نے جدو دل دیتا نا یوسف علیہ السلام نو تے سہیلیاں میں نہ مار کے آکھیا نہیں زلیخہ نہیں ملکہ ہو کے تے غلام نو دل دیتا ہی مجھے میرے بابا جی تاجدار چورہ شریف تے بڑا پیارا کہ جملہ فرما دے ہوندے سن آپ نے میں نے ایک دن فرمایا آسی پترا جد تک کوئی یار دا مینا نہ مارے انہی دیر تک عشق مکمل ہی نہیں ہوندہ